بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، فروری دا مہینہ ماں بولی دے جگت دیہاڑ مناون دا سدا لے کے آؤندا اے۔ دیس پنجاب دے واسی وی اپنی ماں بولی دی گل اونج ای کردے نیں جیویں جگت وسدیاں دوجیاں قوماں۔ سانوں وی اپنی ماں بولی اتے اونج ای مان اے جیویں ہزاراں ورھے پرانی رہتل تے بولی دے وارث کسے وی قوم نوں ہو سکدا اے۔ 21 فروری دے دیہاڑے اسیں اپنی نویں نسل نوں ایہہ دسدے ہاں کہ تسیں پوری دنیا پھر لوو، ون سونیاں بولیاں چکھ لوو، پر جو چس تہانوں پنجابی بولن تے سنن نال آوے گا، اوہ کدھرے ہور نہیں لبھنا، کیوں جے دنیا دے کسے وی خطے وچ اجیہی کوئی ہور بولی ہے ای نہیں۔ پنجابی بولی دے پچھوکڑ دی گل کریے تے سانوں ایہدا کھرا ہزاراں ورھے پچھاں لبھے گا، جد ہڑپے دی رہتل آباد سی۔ ہڑپہ، جس نے دنیا دی سماجی حیاتی نوں جدت دا تصور دتا۔ اس دھرتی تے پورس جیہے سورمے جمے، جنہاں نوں یونانی تاریخ دان وی ہیرو مندے نیں۔ صدیاں دے ورقے تھولدیاں اگانہہ ودھیے تے سانوں بابا فرید روحانیت دا اجیہا سبق سناندا وہالی دیندا اے، جیہڑا دنیا وچ اج وی بھائی چارے، محبت تے امن دا مڈھ بنیا جاندا اے۔ اوہناں دی گل اگانہہ ودھاندے بابا نانک جی، جنہاں دنیا نوں دسیا کہ سچا سودا کی ہوندا اے، جنہاں لوکائی نوں اک رب دی عبادت دے نال نال ایہہ سکھیا وی دتی کہ مذہباں، رنگاں تے نسلاں توں ودھ انسانیت دا قدر اے۔ سوہنے شہر لاہور دے بادشاہ شاہ حسین جی آکھدے نیں کہ دنیا کھیڈ تماشا، بس فقیر دا ہاسا۔ بابا وارث شاہ جی جو ہیر تے رانجھے دے مجازی روپ وچ روحانیت دیاں اوہ پرتاں کھولدے نیں جو بندے دا رب نال میل کرا دیندیاں نیں۔ حافظ برخوردار جی دے اکھر جیونے دا اوہ فلسفہ بیان کردے نیں جس دے چشمے دا پانی پی پی کے سچیاں محبتاں پروان چڑھدیاں نیں۔ اگلے موڑ اتے سیف الملوک دے نال میاں محمد بخش جی نویں گل سناندیاں دس پاندے نیں کہ اس دنیا دی حقیقت کی اے۔ بابے بلھے شاہ دی کملی عشق دے گھنگرو بنھ کے آکھدی اے کہ کی جاناں میں کون۔ اوہ اجیہی بجھارت پاندی اے جیہدا جواب عشق دی تھیا تھیا توں بنا لبھ وی نہیں سکدا۔ فیر خواجہ فرید جی ساڈے نال عشق دیاں اوہ گوڑھیاں گلاں کردے نیں جیہڑیاں اجیہے جہانیں لے جاندیاں نیں جتھے منو توں دے سارے گمان مک جاندے نیں۔ دسو ہاں، اجیہا سرمایہ کسے ہور بولی یا رہتل کول ہو سکدا اے؟ تسیں فرانسیسی، جرمن، انگریزی تے روسی سنے دنیا دیاں وڈیاں تہذیباں پھرول مارو، تہانوں کسے تھاویں اوہ کیفیت نہیں ملے گی جیہڑی پنجاب دے صوفیاں دے کلام وچ اے۔ ایہہ ساڈی بولی دا ای مان اے کہ اس نے فلسفے دیاں اوہ گنڈھاں کھولیاں جنہاں دا حوالہ دنیا دے کسے ہور خطے کول نہیں۔ سجن پیاریو، میرے لئی اس توں وڈا مان کی ہو سکدا اے کہ میرا جنم اس دھرتی اتے ہویا جیہڑی ایہناں اچیاں دی دھرتی سی، جس دی بولی وچ ایہناں گلاں کیتیاں تے سانوں بھائی چارے دی راہ وکھائی۔ پنجابی میری اوہ پہچان اے جیہنے میرے نال جنم لیا۔ میری عمر دے لوکاں نوں جیہڑے پنج دریاواں دی دھرتی اتے جمے، اوہناں نوں اس بولی نال محبت کرنا انج ای دسیا گیا جیویں مذہبی علامتاں تے فرضاں نال نبھائی جاندی اے۔ اسیں مذہب، رب، رسول تے اپنے سارے اخلاقی سبق اسے بولی راہیں سکھے۔ توحید، رسالت تے عبادت سنے ہر تصور دی حقیقت سانوں پنجابی نے دسی۔ انسانی قدراں توں لے کے مڈھلے حقاں تیکر تے فیر اخلاقیات نال ساڈے سماج دی جڑت وی اسے بولی دے وسیلے نال عمل چ آئی۔ گل مکدی مکائیے تے ہزاراں ورھے پرانی اپنی رہتل نال لاشعوری جڑت ہووے یا روح نوں سرشار کردا تصوف دا خمار، اسیں اک گھٹ پنجابی دے جام اندر ای بھر بھر کے پیتے۔ میں اپنی ماں بولی نال جیویں محبت کیتی یا میری جنریشن دے لوکاں لئی جو اوہناں دی ماں بولی دا درجہ سی، اوہدا احساس اج دے پنجابی نوں نہیں۔ ایہو وجہ اے کہ اوہ اوس سرمستی توں محروم اے جیہڑی پنجابی بولی دا ہزارے ورھے پرانا خاص رنگ اے۔ اوہ نہیں جاندا کہ بلھے شاہ دی کملی بھوئیں تے اڈی ماردی اے تے گل عرش مینار دی کردی اے۔ سلطان باہو دی ہو دی ضرب کیویں دل اندر عشق دے جذبے نوں بیدار کردی اے تے کیویں سیف الملوک راہیں اسیں لالچ، لوبھ دی اس دنیا توں اگانہہ اوتھے جا وسدے ہاں جتھے محبتاں دی سانجھ توں وکھ کجھ نہیں ہوندا۔ نویں نسل دی اپنی ماں بولی توں دوری نے اوہدے توں سچے تے سچے عشق دا سواد کھوہ لیا اے۔ رانجھے دے پاکیزہ جذبے تے ہیر دی روح اندر جاگدی اوہ روحانیت کھوہ لئی، جیہڑی مجاز دی گل کردی کردی حقیقتاں دیاں گنڈھاں کھولدی اے۔ تسیں ایہہ وی آکھ سکدے ہو کہ تہاڈی نویں نسل اک اجیہے جذبے دی لذت توں محروم ہو گئی اے، جیہڑا پنجابی رہتل توں وکھ کدھرے ہور نہیں لبھ سکدا یا کسے ہور مٹی وچ ایہہ بوٹا پنگردا ای نہیں۔ اپنی نویں نسل دی پنجابی بولی توں دوری دا تجزیہ کریے تے اس دوری دیاں نیہاں وچ مسلسل سازشاں دا زہر لبھے گا۔ ایہناں سازشاں نوں پھرولیے تے گل انگریز دور تیکر جائے گی۔ انگریز نے جد ہندوستان اتے قبضے دا مڈھ بنھیا تے اوہنوں سب توں ودھ مزاحمت دا سامنا پنجاب اندر کرنا پیا۔ انگریز جو قوماں نوں ونڈ کے نفرتاں دے ہتھیار نال اندرو اندری مار دیندا سی، اوہنے پنجاب وچ وی ایہو ہتھیار ورتیا۔ مذہباں دی بنیاد اتے دوریاں ودھائیاں۔ ہندو، سکھ تے مسلمان نوں اک دوجے دا دشمن بنایا۔ ایہناں مذہباں وچ اپنے ایجنٹاں راہیں قتل کرائے۔ مسیتاں، مندراں تے گردواریاں دی بے حرمتی کیتی گئی۔ ایہہ نفرتاں ویلے نال ودھدیاں گئیاں۔ انگریز نے اپنے سازشی تے حاکمی تجربے نال ایہہ نتیجہ کڈھیا کہ پنجابیاں نوں ونڈ کے اوہناں توں بولی تے اپنے پچھوکڑ دا رومانس تے رہتل دی انکھ کھوہ لئی جائے تے سانوں ہندوستان تے قبضے توں کوئی نہیں ڈک سکدا۔ کیوں جے ایہہ اوہ کلا رشتہ سی جو سب نوں جوڑ کے رکھ سکدا سی۔ 19ویں صدی وچ پنجاب وچ جیہڑے تعلیمی ادارے بنائے گئے، انگریزاں اوہناں راہیں پنجابی بولی توں نفرت دا سبق دتا تے روزگار نوں انگریزی بولی نال جوڑ دتا۔ سرکار اوہناں نوں نوکری دیندی جیہڑے انگریزی دے جانو ہوندے۔ سرکار دربار توں لے کے روزگار دی بولی ہون پاروں لوکائی دی توجہ انگریزی ول ہو گئی۔ جیہڑی نسل 1947 توں پہلاں جمی، اوہدے لاشعور چ انگریزی دا رعب آ گیا۔ انگریزی بولن تے لکھن والیاں نوں اک احساسِ برتری، پنجابیاں نال نفرت تے تحریک دیندا۔ بیگانیاں بولیاں نوں ترقی دی علامت آکھن توں لے کے مذہبی کارڈ کھیڈن تیکر ہر اوہ سازش رچائی گئی جیہدے نال پنجابی دی جڑ وڈھی جا سکے۔ مسلمان پنجابیاں نوں باور کران دی کوشش کیتی گئی کہ اوہناں دی زبان اردو تے سکھاں دی بولی پنجابی اے۔ حالانکہ اس دور وچ مسلمان صوفیاء دی ساری شاعری پنجابی اندر ہی سی۔ آپ گرو گرنتھ صاحب وچ وی مسلمان شاعراں دا کلام شامل اے، جو محبت، بھائی چارے تے سانجھ پیار دا سب توں وڈا حوالہ اے۔ انگریز سرکار نے پنجابیاں وچ نفرت دا جیہڑا بی بیجیا سی، اوہ مہاراجہ رنجیت سنگھ دے فلسفے دی نندیا کرن والے اوہناں سکھاں تے مسلماناں دیاں لڑائیاں دے ماحول وچ بوٹا بنیا، جیہڑے بولی یا رہتل دی تھاویں طاقت دا حصول چاہندے سن۔ مہاراجہ رنجیت سنگھ مگروں سکھ تے مسلمان وچ اوہ بھائی چارہ برقرار نہ رہ سکیا جو پنجابی ریاست دی مضبوطی دی وجہ بنی سی۔ انگریزاں اپنے ایجنٹاں راہیں سکھ تے مسلماناں نوں خالصتاً مذہبی بنیاداں اتے اک دوجے دا دشمن بنایا۔ ایہہ اگ ساڈا سب کجھ ساڑ گئی، محبت، بھائی چارگی، امن تے ایکتا۔ اسیں اجیہا راہ بھلے کہ ساڈا سب کجھ لٹیا گیا۔ فیر 47 دی ونڈ دا ویلا آیا تے ساڈے سکھ پنجابی ویراں پاکستان دی تھاویں ہندوستان نال رہن دا فیصلہ کیتا۔ انج پنجاب ونڈیا گیا۔ کاش سکھ بھرا ایہناں سازشاں نوں سمجھدیاں فیصلہ کردے، نہ پنجاب ونڈیا جاندا تے نہ ہی اوہ سازشاں کامیاب ہوندیاں جیہڑیاں پنجابیاں دے خلاف کیتیاں گئیاں۔ اوہ نفرتاں جیہڑیاں پنجابیاں وچ مذہبی بنیاداں اتے پیدا کیتیاں گئیاں، اوہ ویلے دے نال نال آپے مک جاندیاں۔ نہ نانک ونڈیا جاندا تے نہ فرید دے وچاراں اتے کسے اک مذہب دی اجارہ داری ہوندی۔ پنجاب اک ہوندا تے کدی وی پنجابی بولی یا رہتل لئی ایہہ نوبت نہ آندی کہ اوہنوں اپنی بقا دی جنگ لڑنی پیندی۔ بہرحال، 47 جو پھٹ لگے، اوہ اج وی تازے نیں۔ اسیں مذہباں دی بنیاداں اتے اک دوجے دے گاٹے لاہے تے چنیاں وی کھوہیاں۔ اپنے اندر پلدی نفرت دی سیاہی نوں پنجاب دی چٹی چادر اتے روڑھ کے اپنے سینے دے بھانبڑ تاں بجھائے، پر ایہہ نہیں ویکھیا کہ ساڈا کی کجھ سڑ کے سواہ ہو گیا اے۔ اسیں پنجاب ونڈ کے کراہے پے گئے تے اج وی اپنی پہچان دی راہ لبھدے پھردے ہاں۔ سجنو، اسیں 21 فروری نوں ایسے پنجابی بولی دا دن مناندے ہاں تے اوہ راہ لبھدے ہاں جیہڑی ساتھوں 47 دے اجاڑے وچ گواچ گئی سی، جیہڑی راہ اسیں 75 ورھے پہلاں بھل گئے ساں۔ اج اپنی نویں پیڑھی نوں ایہہ دس کے لبھن دی کوشش کردے ہاں کہ بچیو، تہاڈا پچھوکڑ اوہ ہے جس نے دلے نوں جمیا، جیہڑا بھگت دی گل سناندا اے تے جس دا مان احمد خان کھرل اے۔ 21 فروری دا دن ایہناں سورمیاں تے نویں پیڑھی دے ناویں، جس نے آؤن والے ویلے وچ اپنی ماں بولی دا دیوا بالنا اے۔ 21 فروری دنے 10 وجے لاہور پریس کلب دے سامنے اسیں سب پنجابی اکٹھے ہو رہے ہاں۔ سبھے پنجابی تنظیماں تے سبھے سیوک اپنی ماں بولی دے حق دی گل کراں گے، اپنے حقاں لئی آواز چکاں گے۔ ساڈے نال تسیں اپنے ٹبر سنے رلت کرو، ماں بولی دے تحفظ دی گل کر کے اپنا حق ادا کرو۔ اوہ فرض نبھاؤ جیہڑا اج ہر پنجابی اتے فرض اے، اپنی تے رہتل دی گل کرن دا فرض۔ سو بیلیو، کل 21 فروری دنے 10 وجے ملدے ہاں شملہ پہاڑی پریس کلب دے سامنے۔ اجازت دیو، رب راکھا۔